سگنا والی پوشاک اکبر دی نے سگنا والی پوشاک اکبر دی جڑی بخشش آن دی مادی تے بیا گانا نے جہد نال ای ظالم مدری خوشامد کراں حلالی ہون دا ثبوت بہت عرصے دا سارا پھرا ہے ملک دا نامور نوکر مجلس منظور ہے حسین دی قسم ہے نے سگنا والی پوشاک اکبر دی جڑی بخشش آن دی مادی تے وی گانا نے جہد نال ای ظالم مدری بھیڑ سگرا دی سلام میرا منظور چکر مت کر بلتی وے شادی سجاد تے کو پنتالی ملک لٹن والا جڑی چیز میرے جڑی نہیں میں اودی قیمت رس جڑے قیمت دا نام ہے کافی مجمع رت وتی فردا لکھ دفعہ صدقے تھی لکھ دفعہ صدقے تھی تو ول میں کو بند کیوں سنتا
یہ بن رسو تیرا دل طبیعت گن باقی پو مسا سجڑا نے جا کئی واری چڑی ماس کبر میری سین نے رو فرمایا پہ سجان میں دینی وطن مسومات کو شام پسند ہی نہیں صبح دا ٹائم ہے کافی مجمع ہے اتنے بندے رونے والے ہوگن سجادہ دے تے درمے شمر جو کھنی آیا آئے درد علی دم سارے اور تو پوچھ دی ہاوے باقر تو کدا تھی ویسو آزاد بی بی آگے کیوں دور رکھنا ہے شاباش کیوں دور رکھدا میری قبر اتے میں پاون نہیں تو چاہیے گھن چولا علی اصغر دا میری قبر دے وچ ول لئیے پھرا ڈھیر ہوئے بھیڑی کو ہک تے مان ہوندا ہے جڈا بولیے میری سائن عباس تے بند دروازے تے آ کھڑی ہے باپ الحوائج تے کونڈے چھت پا کے آگے رلے گئے آسے تے بھیڑ کلی والا ہی ہے عباس تیرے بعد مسلمانہ سب بم مار رہے ہائے ہائے پک بوم مار تے ہاتھ کٹ کے مارے نے سارے ہاتھ بدھ کے مارے نے پورے اٹھ دن عباس دے دروازے تے مٹی تے بہ کے شاہی روندی رہی ہے دیاں ملنا ہے نا بی بی آکھیا نہیں بھولنا حسین تے دا بھجدے گھوڑے تلا واہ بھائی واہ نہیں بھولنا حسین تے دا خنجر دے تلے پانی منگنا میں لکھ دفعہ صدقے تھی میں بی بی جھڑ پویا دیا تلیا ملنا وقت اٹھی با ویا دیا نال نہیں بولے دی جڑے نامی رات تھئیے نا دیا دیکھا دن اما تڈا او جے رہی نہیں جائے لباس جگائے ہاوے اون جوان لائے ہو گھر جلو تڈا لباس تبدیل کراؤں تہاڈی خدمت کروں بہو رکھے بندے ہو رو کیا دے نہیں بھولنا اصغر تے دا تیر لگنا اتھائی جھان پئیے دیاں ہی قدم چاہدن دو دفعہ مات ہو رہے دن آف حصب ہو دا ٹائم ذکر سنا لگا جتا عبداللہ بستر بیماری دے ستا پیا دیاں کے جانگیر بھرا اتھے جھان پئیں تے کوکا مار کے رونے جتنا بہادر پیو ہوئے دیر ہوئے پیو نار ہوتا ہے جے تے دھیاں رون جا رہا ہے عبداللہ نار ہوتا رہا ہے جڑے دھیاں چپ کی تیے ادھے کا چھڑک لیتی ہوئے میں جعفر تیار دا پوترا ہوں میں بدلہ کے انسان جڑے بدلے دا نام آئے غلام سہن منہ تے پٹیاں آدن کہ کنو بدلا کن سے جائیں لباس جگئی ہائی اوہ جوال لائی شاباس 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 جائیں لباس جگئی ہائی بسم اللہ اوہ لباس جوال لائی ساڑی ماں کو گھر گھنا آرام چکرو صبح میں دوری ماں گھنا سا
حکم تو منہ نے لیکن ستیاں نہیں جڑے رات تھلیے وڈی دی کوزا پانی دا بھرے اٹھی بابا تہجد ویلے عبداللہ تہجد پڑھی دھیاں نال عبداللہ فریضہ پڑھے دھیاں نال عبداللہ قرآن پڑھے دھیاں نال عبداللہ دعا منگیے دھیاں آمین آکھیے تیرے بچڑے جیوے عبداللہ دھیاں دے کدھیاں تے ہاتھ رکھ کے علی دے ویڑھے آئے اینو سجاد اکبر دی موت دی پھوڑی بچھائی واہ واہ بچڑے جیوے بابے دا سایہ قائم ہوئے شاگیر بھرا اللہ کہے تے مصیبت نہ دے وے دشمن کو اللہ موت ناوے کہتے ہوں دے سجن تے ایت اجڑ کے واللہ ہاں اندہ ری ہے کوئی نہ انو وی قدمہ دے فاصلے تے عبداللہ دیاں دے کندے تے ہاتھ رکھ کے کھڑ گئے سجاد دی باکر ڈاڑی چھوڑی آدھے بابا اکی کو حسین دے مدہ خانہ دی زندگی دراز کر میڈا اللہ بانی مجلس جنہ جنہ حصہ گنا ہے انہ دی زندگی دراز خاص حسین کرم سین کو والدنا لاماد رکھ عقل مار کیا دے آمے کو گرنا میری ماں بازار چٹر دی رہی سجن دی کنڈ تے لگدا ہے اللہ بھاویں بچڑے جیونی بجا کے دعا کرے اینو عبداللہ دے سجاد دی کنڈ تے رگڑ جیویں باکر پر روندا کھڑا عقل مار گیا دے نانا ہاتھ چا وڈے پیو دی کنڈ زخمی ہے واہ بھائی نوکر جو ہاں میرے پیو کو رستہ تے کوئی نہ ٹرن دے آدھے پیارا دا کرے زی غم شاہ منبر آجے ویر رو میں جاڑی تھاک پئیا ویر رو ویر رو میں جاڑی تھاک پئیا کیوی آیا ہو ساڑی ماں کو گھر بھیج لگے ونیو کل پپی آویس جائے دھی دا پیو مر ونیو دا بھرا وارس جائے دا بھرا مر ونیو دا بدری جا وارس یہ جعفر تیار دنوں یہ دے رو بالی سائڑے سجاد بولا نہیں اکھاں چو راتوان دی پی بی بی جا دیکھ نہیں نہ روے وات کوئی بھئی شام تا نہیں آگ آدھے چاچا آیا تو سا گھر ونیڑے بی بی چادر چھڑی بی بی آنجے پاک دی گئے دھیا پی کے گھر مہمان ہو دی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ
میں نہ حسین ہوئے، آج میں نہ اکبر ہوئے، جہانگیر بھرا جنا دھی پے کے ویڑے چٹورے، ماں کو آدھی اما میں کو سہیلیاں بلان، سہیلیاں سہیلیاں کو نال لاکھ، ہر بھرا دروازے تے ویسے برجائی کو آسی پے کا جو ساورے والی ویندی، اگر میں کن کوئی غلطی ہو گئی ہوئے تو میں معافی مانگ دی، ہر بھرا دروازے تے پانچ پانچ منٹ کھڑ کے روز سید دریا خان دا نازم ممبرے جدا سہر والی پونے دو سال تو بعد ساورے والا لگی آئی، پورا ادھا گھنٹہ حسین دے دروازے تے رونی آئی، بی بی آج تیرا سجاد جیوے بھیڑ جھولی چھڑکی وے دی آئی، میں ہو جربا الحمدللہ میں نے پھرا دی مجلس منظور جدا دی پے کے ویڑے چکرے ایک قدم چلیے دو دفعہ پھرا ماں دے وستے گھر لے دی آج انشاءاللہ ہی میں پبس تکتیوہ نہ لگنے بی بی آج میں بھی قدم چین میں نے دامن کو چکی آئی میری زندگی مکونیا میں پچھا نہ ویکھا میں جٹے میری اٹھ سال دی بھتری جی سوٹیاں دی ٹیک اور بھتنے ٹر دیا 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 کھڑونے میں دور لہیں دی رہیا کیا بات کرم سہن تے میں کو آکھائے میں مجلس سرامنی ہے میں چاہنا ہے چھوٹے بچے رو بڑھ ایک منٹ میں کو گھاں آنڈے ستاوی ماہ رمضان دی مردی دیگر جڑا ولی ہے یہ دی غریب تھی کہ ولی آئی نہ ڈھیر کھڑ سکتی آئی نہ ڈھیر ٹور سکتی آئی نہ ڈھیر بہ سکتی مٹی تیا کے سمت عبداللہ مغرب شادی نماز پڑھ کے والا وڈی دی کو آدھے میں آکے سائل آوے اتنی دیر مٹی تے نہیں ملی دا اللہ جانے عرب دی کون غریب مستورے کتنی دیر دی مٹی تے ستی پئی آدھے مستور سائل نہیں سا دی ماں والے عبداللہ ہی بھی آئے جی میں جھک دو پانی آندھا وارس کو آندھا بی بی کڑیاں دے گا سلکاون پہ گئی روکے آدھے ساجا لاشا کو بات کڑیاں انہا شہر بشائر پھرایاں جی اسا اوہرے دیاں مار گیاں ہاں سے جدہ گھر توں باہر نہ کرا مجمع تیرا پورا ہو گئے اونترائے بیٹھ سو ہی نہ ہوئے جو بھی میرا بھرا آئی میں نے مجبوری ہے مولا ہر دن تکلیفان دور فرمائے سیدھے تکلیفان دور فرمائے اسا گناہ کا آرہا جتنی غریب گھر دی مستور ہوئے امیر گھر رشتہ تھی ونیس عید آلی رات کھانے پکے دی راس لیکن آپ نہ کھاس جیڑے صبح تھی سی پوتر کو آکسی وانی ماں میں درا دیکھ ذرا دیر جو تھی سی سر تے قرآن را کے آکسی میں ڈالنا میرے سجنہ دو خیر پوتر کو آکسی تو ماں میں درا دیکھ بس درائے وقت پوتر آکسی نہیں آندا آدھے تو کھانا کھا میں دے دے مرانے آلیوں میں کوئی ویلے دی قسم ہے جدا پہلی پہلی میری سہر کو مدینے آئی سوا پار دی تو سجاد باکر دران دی رہی یہ ویلے کوئی نہیں آیا میں گے سہر دیا کو نالا کے وارد اس ران دعا بیٹھ آجے چاچے جایا جی جاری میں سوالی بڑھائی آجے کیڑی شاہ مگدی آجے میں کوئی جادت دے میں پیکی حویلی ویلی آجے کون بچ گئی کہیں تو میں نیا جریعت کوئی نہیں پھرا مانیا پانا یا جہیرے منج دے دیا کمر نال چادر بدیئے حنفیہ دے کول نہیں گی سجاد کول نہیں گئی میری سین عباس باندھ
کربلا دا میں کوہاں سنا تواڈے مزاج دا میں بھائی جڑے ذاکر بیٹھے ہو کرم سن تے مزاج دا بھائی بی بی اجی اے وچ کربلا دے او تو گھوڑ دے میں نبی رکھ لا دا دیکھے آہا او وچ نوکر جو ہاں او وچ کربلا دے او تو گھوڑ ملنگے یہ دو وین سن لے ہاں بچ کا بل دے اتو گھوڑے